بابا فرید پاک پتن دا لاڑا اپنی روح زمین تے بیٹھا ہے، چند بندیاں دا قافلہ بابے دی بارگاہ چایا آکر کی بابا جی حج واسطے جا رہے ہیں۔ بابا فرید پاک پتن دا لاڑا بول کے کہنے لگا کہ جاؤ حج تے چلے ہو تے جا کے بابے فرید کا بھی سلام پیش کرے آ جائے۔ قافلے جو دوسرا بندہ بولیا تے کہنے لگا بابا جی حج تے چلے ہیں۔ بابا فرید پاک پتن دا لاڑا پھر بولیا تے کہنے لگے کہ جاؤ جدو حجر اسود دے بوسے لو تے بابے فرید دے اسے دے بھی بوسے لے آ جائے۔ قافلے جو تیسرا بندہ کھڑا ہویا، بابا فرید دی بارگاہ کہنے لگا ہاتھ بن کے بابا جی قافلے تے نال روانہ ہو لگیا تے حج تے چلے ہیں، حج واسطے جا رہے ہیں۔ بابا فرید جلال دے اندر آئے تے آگے کہنے لگے جاؤ جدو سونے یار دے روزے دا طواف کرو گے تے بابے فرید دے نام دا بھی طواف کریا جے۔ ایک کمی تے فقیر جیا بندہ کھڑا ہویا، کھڑا ہو کے کہنے لگا بابا اسی حج تے چلنے ہیں تے اے تینوں اس واسطے پہ دسنے ہیں کہ سفر تے جائیے اخراجات دی ضرورت ہوندی ہے، پیسے دی ضرورت ہوندی ہے تے بابا جی اس واسطے آپ دی خدمت کے اندر عرض پہ کرنے ہیں۔ بابا فرید پاک پتن دا لاڑے نے عمل کی کیتا ہے، انجی مجلس سجی، مجلس ختم ہوئی، بابا فرید نے لنگر تقسیم کیتا، کھجوران دا لنگر تقسیم ہویا ہے۔ جس وقت لوگ کھجوران کھا لیاں بابا فرید نے گٹکا کٹھیاں کیتیاں، ان گٹکا نو جنہ پھڑیا ہے۔ میں جڑے جملے دینا چاہنا، جس وقت بابا فرید نے گٹکا پھڑیاں، لکھن والا کمال لکھ دے کہ جدو بابا فرید نے گٹکا پھڑیاں واقعی گٹکا نے ہاتھ میں بچائیاں، واقعی گٹکا نے بابا فرید نے گٹکا نو سامنے کیتا۔ پڑھے لکھے لوگ سامنے بیٹھے ہو، بابا فرید نے گٹکا سامنے کیتیاں، لکھن والا لکھ دائے کہ بابا فرید نے پھڑیاں تے گٹکا لوگ ویندے پینے تے گٹکا بابا فرید نے سامنے رکھیاں تے گٹکا مٹھی بند کی تھی۔ بابے دی زبان ہلی، زبان ہلن دے نال بابے نے زبان ہلا کے ان کر کے پھوک ماری، نالی آکھیا حاجیو اے قریب آؤ جنہ جنہ حج دے جانے، ان کر کے انہوں نے چولی تبرک پایا۔ جس وقت چولی کھولی او جڑیاں گٹکا سن ہن گٹکا نہیں رہیاں بلکہ درم دے دینار سے تبدیل ہو گئیاں۔ ایک سوالی کو لایا آگے کہنے لگا بابا فرید اے وجہ کی ہے تیری زبان جتنی تصویر کے بابا فرید بول کے کہنے لگا اوہ سرگودے دے اندر بیٹھتے سننے والے سنو۔ بابا فرید کے اندر سن اے دے اندر بابا فرید دا کمال نہیں، جدو پھڑیاں تے واقعی گٹکا، ہاتھ چاہیاں تے واقعی گٹکا، لیکن بابا فرید دا کمال نہیں۔ اوہ سونے مدینے والے دے درود پڑی آئے، اے سارے دا سارا کمال اس مدینے والے دی شان۔ پھڑیاں تے گٹکا، ہاتھ چاہیاں تے گٹکا، لیکن وہ سونے مدینے والی دے ذات دے درود پڑی ہے۔ اگر ایک گٹکا پیسیاں دے اندر تبدیل ہویاں نے، مال دے اندر تبدیل ہویاں نے، دے اندر فرید دا کوئی کمال نہیں، سونا مدینے والے دا کمال ہے۔ تے محبت نال درود و سلام پڑھو، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب رب العالمین۔ اللہ رب العزت دی پاک حمد و ثنا کے بعد نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ روح قلب و سینہ احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام دا نظرانہ بڑی عقیدت و محبت و عاجزی انکساری نال پیش کرنے تو بعد احباب ذی وقار اجدہ پاکیزہ سال ثواب دے اندر پروگرام دا انعقاد پذیر ہے۔ بابا جی دوست مرحوم انہاں دے سال ثواب دے اندر انعقاد پذیر ہے۔ بھائی جوید اقبال صاحب ضلع سیالکوٹ تو انہاں منو حکم فرمایا کہ میں ضلع سیالکوٹ تو ٹاٹی نیک لوگاں دی زیارت واسطے حاضر ہویاں۔ رب کریم دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سدا آنا، مل بیٹھنا، ذکر خیر کرنا، مرحومہ واسطے قبر حشر کی منزلہ آسان فرمائے۔ میں کوئی چند منٹ دی گفتگو کرنی ہے، توجہ دے نال سماعت فرماؤ۔ قبلہ فرما رہے سن میں انہاں دے نامہ تو واقف نہیں کہ میرے تو علم دے اندر بھی سینئر نے، عمل دے اندر بھی سینئر نے، ہر لحاظ دے نال سینئر نے،
بس میں تہاڈا مہمان آتے چند منٹ دی گفتگو میں توجہ دے نال سماعت کرنی ہے، اپنی گفتگو نو سمیٹ دینا ہے۔ حضور دی بزم دا اے ادب دا تقاضا نہیں کہ گل سونے نبی دی ہوندی ہوئے تے گلاں ساڈیاں ہوندیاں ہون، اے عاشقاں دا تقاضا نہیں۔ بس اتنا خیال رکھ لو کہ میں صبح 5 بجے تو چلیاں تے اے ٹائم آ گیا کہ میں تہاڈے نیک لوکاں دی زیارت واسطے حاضر ہویاں۔ بہرحال اس مالک نے اجر دینا ہے، اللہ منو امتحانو عمل دی توفیق عطا فرمائے۔ بلا تمہید و بلا تخیر میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ نبی علیہ السلام دے غلاموں سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان نشان ہے۔ حضور فرماندے نے ہم الجلساء لا یشقی جلیسہم، اے جڑیاں تسی محافلاں سجاندے ہو، اے محافلاں بد بختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ یہ تہاڈے علاقے چ رواج ہے تے پھر بولو سبحان اللہ۔ حدیث دا اگلا مفہوم سماعت فرماؤ۔ سرکار صلی اللہ تعالیٰ اور اس حدیث دے اندر اس بات دی تصدیق ہو گئی کہ جڑے اسی اے پکیزہ بزمہ سجانے ہیں اس شرک تے بدعت نہیں بلکہ سونے نبی دی سنت تے عمل پہ کرنے ہیں۔ سرکار فرماندے نے ہم الجلساء لا یشقی جلیسہم، اے جڑیاں تسی محافلاں سجاتے ہو، اے محافلاں بد بختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ اور اگر کوئی بد بخت اس محفل دے اندر آ جائے وہ بھی بد بخت نہیں رہندا بلکہ اس بزم دے اندر آن دے صدقے دے نال خوش بخت بن جاندا ہے۔ اے آپ دا ذوق تے شوق دیکھ کے میرا دل کہنے تے مجبور ہے، میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ احباب تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ آپ احباب دیاں محبتاں مزید بلند فرمائے۔ بلا تمہید بلا تخیر میں جڑی قرآن مجید دی آئے مبارکہ پڑھنے شرف حاصل کیتا ہے، ترجمہ سماعت فرماؤ۔ خالق کائنات نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ خالق کائنات نے فرمایا کہ تساں کسے دی عبادت نہیں کرنی الا استثناء دا جملہ لے آکے خالق کائنات نے فرمایا ایہو، پس میری ہی عبادت کرنی ہے، تساں میری ہی طرف لوٹ کے ہونا ہے، میرے مد مقابل کسی کو لے آکے کھڑیاں نہیں کرنا۔ نال ہی خالق کائنات نے حکم فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، پڑھے لکھے لوگ بیٹھے ہو، خالق کائنات نے ایتھے اپنی عبادت دا حکم دیتا ہے۔ چاہیے تے ایسی اللہ اپنی صفات میں بیان کردہ، رحمان ہونا بیان کردہ، رحیم ہونا بیان کردہ، جبار ہونا بیان کردہ، قہار ہونا بیان کردہ، کیوں اپنی عبادت دا حکم دیتا ہے کہ جڑے لوگ بے ایمان نے وہ بھی ایمان لے کے آ جان، اور جڑے لوگ ایمان والے نے اور متقی پرہیزگار بن جان۔ لیکن خالق کائنات نے ایتھے اپنی صفات نہیں بیان کی تھی بلکہ رب نے ایتھے والدین دوتے احسان کرن دے ذکر کو متصل فرمایا۔ آؤ آج میں تصورات کے اندر جا کر کریے میرے اللہ ایتھے اپنی صفات میں بیان کرنا سی، مولا کو اپنی صفات بیان نہیں کی تھی بلکہ اپنا رحمان ہونا رحیم ہونا بیان کردہ کہ جڑے لوگ بے ایمان نے وہ بھی ایمان لے کے آ جاندے۔ میرے اللہ جڑے لوگ ایمان لے کے آئے نے اور پکے عبادت گزار بن جاندے، لیکن مولا تو چھے اپنی صفات میں بیان نہیں کیتا، رحمان ہونا بیان نہیں کیتا، رحیم ہونا بیان نہیں کیتا، بلکہ رب کائنات نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے اوپر احسان کریا جے۔ میں کہنا وجہ کیے رب کائنات نے فرمایا اوہ سوالیوں سوال کرن والو اوہ سنو، ایتھے میں اپنی صفات رحمان ہونا بیان نہیں کیتا، رحیم ہونا بیان نہیں کیتا، والدین دوتے احسان کرن دے ذکر میں متصل فرما کے اس کائنات والے میں دسنا چاہنا اوہ کائنات والیو اگر کوئی بت دی پوجا کرے او دا ٹارگٹ میں ماں کہ منو مدے مقابل رکھے اوہ بت دی پوجا کر دے، اگر کوئی سورج دی پوجا کرے او دا مدے مقابل میں ماں، اگر کوئی چاند دی پوجا کرے او دا مدے مقابل میں ماں۔ لیکن میں دنیا والیوں نے دسنا چاہنا اوہ دنیا والیو منو تے ہر کوئی من رہے، لیکن جب میری رضا چاہتے ہو پھر بڑھے بھائی باپ نو راضی کر لیا جے۔ جے بڑھا بھائی باپ تیرے تے راضی ہو گیا سمجھ لی خدا بھی تیرے تے راضی ہو جائے گا، سونا مصطفیٰ بھی تیرے تے راضی۔ میں تے خدا ماں منو ہر کوئی مان دے، اگر کوئی بت دی پوجا کرے تو دا ٹارگٹ میں، کوئی چاند دی پوجا کرے تو دا ٹارگٹ میں، منو ہر کوئی مان دے، لیکن میں خدا اے چاہنا ماں کہ اپنے والدین نال پیار کرو، محبت کرو، والدین دے اوپر احسان کرو۔ جے تسی چاہتے ہو کہ ساڈا خدا بھی ساڈے تے راضی ہو جائے، سونا مصطفیٰ بھی ساڈے تے راضی ہو جائے، پھر اپنے گھراں دے اندر جا کے دیکھ لو
جے تیرا بڑھا مائی باپ تیرے تے راضی ہے پھر سمجھ لو خدا بھی تیرے تے راضی ہے، سونا مصطفیٰ بھی تیرے تے راضی ہے۔ والدین راضی کوئی نہیں، والدین بھی نافرمانی ایم این اے بن جاؤ، ایم پی اے بن جاؤ، خطیب بن جاؤ، مقرر بن جاؤ، علماء دیاں طریقہ اٹھا کے ویکھو، اولیاء دیاں طریقہ اٹھا کے ویکھو، جنوں میں جو بھی مقام جو بھی رتبہ ملی ہے انہیں والدین نال پیار کیتا ہے، والدین نال محبت کیتی ہے تو انہوں شانہ مل گئی۔ اے ڈیریاں دیاں بہارا انہی دیر تک رہنی حضرت موسیٰ کلیم اللہ، میں مطالعہ دے اندر پڑھیا اللہ دے نبی موسیٰ کلیم اللہ کوہ طور تے جانے نا رب نال ہم کلام ہونے واسطے بڑیاں شانہ ملی، بڑے مقام ملے، کہ جس وقت آپ نے والدین دا وصال ہو گیا، انتقال ہو گیا، تے رب کائنات نے فرمایا موسیٰ ہن جدو بھی کوہ طور دے آئیں گا ذرا خیال رکھ کہ آئیں ہن پیچھے تیری ماں مسلح بچھان والی تر گئی کہ اللہ دے نبیاں نو بھی شانہ ملیاں تے والدین دے نال محبت کر کے انہوں نے دسیا لوگو جے خدا دی رضا چاہ رہے ہو تے پھر اپنے بڑھے مائی باپ نو راضی کر دیا جے بڑھا مائی باپ تیرے تے راضی ہو گیا پھر سمجھ لے خدا بھی تیرے تے راضی ہے، سونا مصطفیٰ بھی تیرے تے راضی ہے۔ گل دسن آیا کہ اپنے والدین نال پیار کر لو، اپنے والدین دی رضا حاصل کر لو، اپنے والدین نال محبت کر لو۔ اے میری گل نہیں، میری گل ہوئے تے نام من اچھا بولو سبحان اللہ، میں سونے مدینے والے دی گل سنا۔ اے تے گل میں کیتی ہے چھوڑی، اگر کوئی والدین دا نام فرمان ہوئے او کعبے جی پاک سرزمین تے بھی تر جائے اوتھے بھی او دی قابل قبول بات کوئی نہیں ہو سکتا۔ اے تے دنیا داری ایتھے بھی نا او پاک سرزمین ہے کہ گناہ دے اندر لت پت ہو کے اس پاک روح زمین تے جاندہ ہے او دے سارے گناہ نو معاف فرما دیتا جاندہ ہے۔ تے جے والدین کا نام فرمان اس پاک سرزمین تے بھی چلا جاوے پھر بھی اوتھے دی رہائی نہیں ہوندی، اوتھے دی قبولیت نہیں ہوندی۔ میں نہیں گل پیا کردا، حضرت مالک بن دینار بڑے اعلیٰ ولی ہوئے نے، کعبے دا طواف پہ کرتے ہیں، ایک نوجوان کعبے دا طواف پیا کرتا ہے، لبیک لبیک دیا سلامہ بلند کر دیتے ہیں، کوئی آواز ہوندی ہے لا لبیک لا لبیک لا لبیک۔ مالک بن دینار نے ویکھیا، ویکھے کہنے لگے تھے کہ جڑا بھی ہوندہ ہے او دی قبولیت ہو جاندی ہے، او دی دعا قبول ہوندی ہے، تے اے لبیک لبیک دیا سلامہ بلند کر دیتے ہیں، کوئی آواز ہوندی ہے لا لبیک لا لبیک، اوے تیری کوئی حاضری نہیں منی جائے گی، جا واپس چلا جا۔ حضرت مالک بن دینار قریب آئے، اس نوجوان پھڑیا تے پھڑ کے کہنے لگے اوے اے تے پاک سرزمین تھے جڑا بھی جدو بھی آندہ ہے جو منگ دے نو عطا کرتا جاندہ ہے تے تیوں لبیک لبیک کہنے تے کو لا لبیک دیاں آوازاں بلند ہو جاندیاں نے، اوے کیڑا ایسا عمل کیتا ہی تے جے اچھا بولو سبحان اللہ تے پھر میں گالو سناما والدین دا کی مقام نہیں۔